آمنہ دے لال علیہ السلام ایک دن تشریف فرمانے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے کچھ قیدیاں نو پیش کیتا گیا. انہاں قیدیاں دے اندر ایک عورت ایسی ہے او دا بچہ گم ہو گیا تے لب دی پھر دیئے تلاش کر دی پھر دیئے نالے تلاش کر رہی ہے نالے اکھاں جو آنسو بہا رہی ہے پریشانی دا اظہار کر دیئے پئی بالآخر اے دا بچہ گم شدہ بچہ اینو میسر آیا مل گیا نا اینو کدی سینے نہ لان دیئے کدی اینو بوسے دین دیئے تے میرے آقا علیہ السلام فرمان دینے استاد ہے نا استاد ایسا ہے جیڑا ہر گل تو اپنے شاگردانو مسائل سمجھا رہا ہے. سبحان اللہ. استاد ایسا ہے جیڑا ایک پوائنٹ اپنے شاگردان دے ذہنہ دے اندر موجزن کر دائے پیا. میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ دی جماعت اے دسو ہاں اے عورت اپنے پتر نو اگ وچ سٹ دے گی. سمجھان دا انداز دے طریقہ ویکھو صحابیو کیا اے عورت اپنے بچے نو اگ وچ سٹنا گوارا کر لگے. صحابہ عرض کر دینے نانا محبوب جڑی پتر دے چند گھنٹیاں دی جدائی برداشت نہیں کر سکے انہوں مل گیا تے چم دیے پئی بوسے دین دیے پئی خوشی نہ دیاں اکھاں برس رہی آنے سونے والا اگ وچ سٹنا کیویں گوارا کرے گی. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ جنہ پیار اے ماں اپنے پتر نال کر دیے اس تو کئی گنا ود کے پیار اللہ اپنے بندیاں نال کر دینے. یا اللہ ایڈا وڈا پلڑا ایک پلڑا کیویں پرانگے فرمایا ساڈے نال رابطہ رکھو پرن دا ول اسیں دس دیوانگے. رابطہ ساڈے نہ رکھو پرن دا ول مصطفیٰ دس دیں گے. کائنات دے امام علیہ السلام نو اپنا راہبر بنا لو اپنا مقتدا بنا لو اپنا پیشوا بنا لو مصطفیٰ علیہ السلام دے تابع ہو جاؤ آپ دی غلامی اختیار کر لو. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے میں ایسیاں راواں دساں محنت تھوڑی کرو گے اللہ اجر بہتا عطا فرما دیں گے. وڈیاں نال رابطہ رکھن دی کوشش کریا کرو. برانچاں جان دی بجائے ڈائریکٹ اس قائد تے لیڈر نال او جی چار نہراں نے اے حنفی نہر ہے اے شافی نہر ہے اے مالکی نہر ہے اے حنبلی نہر ہے اوے ہاں ہے نہراں بھی برحق نے ائمہ بھی قابل صد احترام نے پر نہراں دی بجائے اس سمندر دے دریا نال رابطہ کرو جدے وچوں اے چار نہراں نکلیاں نے. وکھریاں نہراں چ جان دی لوڑ کی ہے. اس سمندر نال رابطہ کرو دریا نال رابطہ کرو ڈائریکٹ او دے نال اپنا تعلق جوڑو. میں قربان جاواں کائنات دے امام علیہ السلام دی ذات گرامی آپ نے ہر قدم تے امت دی رہنمائی فرمائی ہے. جویں ہر لیڈر تے ہر قائد تے ہر راہبر رہنما پیشوا اپنے منن والے اور ساڈے سیاسی ماحول ویکھ لو جنوں ووٹ اسی دینے ہاں یا جڑے ساڈے کو ووٹ لیندے نے انہاں دی کوشش ہوندی ہے جنہاں مینوں ووٹ دیتے نے انہاں واسطے کوئی آسانی پیدا کیتی جائے. دعا کرو اللہ سانو کو آسانی والا لیڈر نصیب فرما. ساڈے تے ہن چمڑی لان تے تلے نے کل دا 5 روپے لیٹر پٹرول ہور ود گیا. لیڈر ہوے کہ جیڑا اپنی عوام دا
جنہ ووٹ دیتے نے انہاں دا بھلا سوچے، آسانی پیدا کرے۔ ایک صاحب دل نے بڑی پیاری گل سمجھائی ہے، آندا ہر چھیڑو دی عادت ہوندی، ہر چھیڑو دی بکریاں چارن والا، بھیڈاں چارن والا، ڈنگر چارن والا، ہر چھیڑو دی عادت ہوندی، ات وال مال لے جاوے جت وال خوف نہ خطرہ ہووے، تے خیری چار گھر آوے، لنگی لولی لسی ماندی تے مالوں دور گئی نو، او کھڑا بلاوے نال رلاوے، کھڑا بلاوے نال رلاوے، بار ارار گئی نو، تے جیڑیاں آپ آوارا ہویاں، جیڑیاں آپ آوارا ہویاں، اور رول مویاں وچ جھاڑاں، چوراں شیراں دے ہاتھ آیاں، یا لقمہ بگیاڑا، تے جو لڑ، بڑی پیاری گل، جو لڑ لگیاں سو تر گئیاں۔ اللہ سانو نبی دے لڑ لا سکے، خدا دی قسمیں کدی نبی دے لڑ لگو تے صحیح، دنیا وچ بھی سکون ملے گا، قبر وچ سکون ملے گا، حشر وچ سکون ملے گا۔ جو لڑ لگیاں سو تر گئیاں، تے پار سلامت گئیاں، ایس نگر جس جاتی پائی، پھر او گناہگار نہ رہیاں، جس نے نافرمانی کیتی، کم کیتے من مانی، قد پار سلامت گئیاں، او غرق ہویاں وچ پانی۔ میرے محبوب فرماندے نے میرے نال رابطہ کرو، میں پلڑا بھرن دا سوکھا طریقہ دس دیاں گا۔ آقا ایڈا وڈا پلڑا ایک کہ جدے زمین و آسمان سما جائے، پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے، حضرت نوح علیہ السلام اپنے بیٹیاں نو نصیحت فرما رہے نے، نصیحت کی ہے، حضرت نوح علیہ السلام فرماندے نے، میرے او بیٹے او توحید نو اختیار کرن دا میں توانو حکم دینا وا، توحید اختیار کرو۔ اور قسمت دی گل ہے نا، کئی نبی دے پتر ہو کے بھی نبی دے نافرمانی رہ جاندے نے۔ او بھی نوح علیہ السلام دا ہی بیٹا جن نے آکھیا سی پہاڑ تے چڑھ جاواں گا، میں تواڈی کشتی تے سوار نہیں ہوواں گا۔ جناب نوح اپنے بیٹیاں نو نصیحت فرما رہے ہیں، اے میرے او بیٹیو، میں تانوں توحید اختیار کرن دا حکم دے رہا ہوں، کیونکہ اللہ دی
دی قسم ہے توحید ایڈا عظیم عمل ہے، توحید والا عقیدہ اینا اعلیٰ تے عظیم عقیدہ، توحید دا دامن جے بندے نے پھڑیا ہوئے اللہ دی قسم ہے باقی جڑے کو چھوٹے موٹے گناہ تے غلطیاں نے اللہ فرماندے نے شرک تو بغیر زمین تو لے کے آسمان تک دا اے جنہ خلائے ایک گناہ نال پار کے لیا شرط ایوے ویچ شرک نہیں ہونا چاہیے تے میں ایڈا با اختیار ہاں میرا ایڈا وڈا اقتدار میں بیک جنبش قلم تیرے سارے گناہوں تے معافیاں دے قلم پھیر سکنا میرے کولے طاقت ہے بے اختیار ہے بے میں چاہواں تے زمین آسمان دا سارا سن بھر کے جیڑا گناہاں نہ لے کے آیا انہاں سارے انہوں ایک سیکنڈ معاف کر دیواں لیکن شرط اے وے انہاں وچ شرک نہیں ہونا چاہیے پیارے نبی نوح علیہ السلام اسے واسطے فرمایا توحید نو لازم پڑھ لو توحید نو اختیار کر لو تے کیوں اختیار کرنا نبی نوح علیہ السلام فرماندے نے او میرے او بیٹے او گل سن لو لا الہ الا اللہ توحید اے دے ویچی ہے نا لا الہ الا اللہ اے دے اندر توحید کٹ کٹ کے پری ہے اور اے جڑی لا دی تلوار ہے نا لا دی تلوار زبان تو لا الہ الا اللہ ساڑی تے عجیب کیفیت ہے کہ سانو کلمے دے معنی دا پتہ نہیں کہ لا الہ الا اللہ دا معنی کی ہے سانو اگر ابو جال ابو لاب اتبا شہبہ نبی پاک دے دشمن نمبر 1 مکے والے انہوں نے یہ پتا سی لا الہ الا اللہ پڑھ لیا تو پھر لات منات نو منن دا حق رہندا نہیں لا الہ الا اللہ پڑھ لیا ہر ایک دی نفی ہو گئی ہے سانو کلمے دے معنی دا پتا نہیں انہوں نے کلمے دے معنی دا پتا سی لا الہ دے آکن کارن اور الہ نہیں کوئی الا اللہ دے آکن کارن تے اکو صحیح کہ توئی محمد الرسول اللہ دے آکن کارن تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے جے تو شرکی کرنا تیرا بیڑا ہی غرق گیوئی اللہ سانو شرک دی لعنت شرک دی بیماری تو بچا کے رکھے میرے بھائی میرے برادر جناب نوح علیہ السلام فرماندے نے بیٹا توحید اختیار کرن دا میں تو انو حکم دینا ہوا کیوں کہ لا الہ الا اللہ ایڈا قیمتی جملہ لا الہ الا اللہ ایڈا وزنی عمل ایک پاسے ستے زمین ستے آسمان رکھ دیتے جان تے ایک پلڑے چ بس اینا کوئی ایک ٹکڑا لا الہ الا اللہ اینا رکھ دیتا جائے ستے زمین ستے آسمان والا پلڑا ہولا ہو جاتے لا الہ الا اللہ والا پلڑا اللہ بھاری فرما دیں گے مصطفیٰ علیہ السلام نہ رابطہ کریے جیڑا ایڈا وڈا وزنی ایڈا وڈا پلڑا میزان دا ترازو دا سونیوں انہوں پرنا کنج فرمایا پہلا عقیدہ بنا لو اللہ ذوالجلال والاکرام بر حق نے جے انہوں نے اے تولن دا
وزن کرن دا قرآن پاک دے اندر تذکرہ فرمایا اور 100% تو بڑھ کے حق کے اللہ فرماندے نے میرے کہن نال نہیں تواڈے کہن نال نہیں علماء دے کہن نال نہیں اللہ فرماندے نے والوزن یومئذ الحق وزن بر حق کے عملاں دا تلنا بر حق کے او دی حیثیت کی ہے طریقہ کی ہے اے رب بھی جانتا ہے ساڈے جڑے ترازو نے تکڑیاں نے انہاں تے اونوں قیاس نہیں کیتا جا سکتا اللہ ذوالجلال والاکرام جان دے نے سانو اے دے تے بس اینا ایمان رکھنا ضروری ہے والوزن یومئذ الحق وزن بر حق کے ترازو لگنا بر حق کے اور نیکیاں تلن لگیاں نے فمن ثقلت موازینہ فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ جنہ دے نیک عمل ود گیا نیک عملوں والا پلڑا پاری ہو گیا تے اونا دیاں گناہاں تے برائیاں والا پلڑا ہلکا ہو گیا اللہ فرماندے نے فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اے بندے کامیاب نے اللہ سانو بھی کامیاب فرما دے اللہم جعلنا منہو اللہ اسی بڑے گناہگار تے خطا کار تے سونے بڑے سیاکار تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی سانو قیامت دے دن انج دے لوکاں چ شامل کر لئی جنہ دا نیکیاں والا پلڑا پاری ہو جائے اللہ اے کامیاب نے وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ اللہم لا تجعلنا منہم وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ بِمَا كَانُوا بِآيَاتِنَا يَظْلِمُونَ جنہ بے نصیباں دا برائیاں والا پلڑا بھاری ہو گیا سمجھ لے تباہی ہو گئے سمجھ لے بربادی ہو گئے اے جہان بھی برباد ہو گیا اگلا جہان بھی برباد ہو گیا اللہ اللہ قرآن دا ایک دوسرا مقام سماعت فرما لو اللہ ذوالجلال فرماندے نے القارعۃ مالقارعہ وما ادراک مالقارعہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش آگے کیے فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ جنہ دا نیکیاں والا پلڑا پارا ہو گیا پنجابی چ موجاں ہی موجاں کی نے موجاں ہی موجاں وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ ہاویہ تے جنہ دا برائیاں والا پلڑا پارا ہو گیا ہائے اللہ میری توبہ فَأُمُّهُ ہاویہ اونا دا ٹھکانہ ہاویہ جیڑی جہنم دی ایک وادی ہے وَمَا أَدْرَاكَ مَا هِيَ نَارٌ حَامِيَةٌ یعنی قیامت دے نبی پاک نے بھی اعلان ارشاد فرمایا نا نبی پاک دے کولو حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے سوال کیتا اللہ دے پیارے نبی جی قیامت دے دن اسی تو اڈیاں آخر بیویاں تو اڈیاں کاروالیاں سونیوں قیامت دے دن کتے سانو بھی یاد کرو گے کہ نہیں تے میرے پاس
پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نی میری پیاری عائشہ تین مقام ایسے نے دہائی رب دی جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا. حالا میرے پیغمبر دی شخصیت ہستی ہووے جنہ دے ہاتھوں اللہ نے جنت دے سرٹیفکیٹ جنہ دی زبان نبوتوں اللہ نے جنت دیاں ضمانتاں تے گارنٹیاں دلوائیاں نے. او مصطفیٰ فرما رہے نے عائشہ تین جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا. سونے ہو کیڑیاں کیڑیاں آپ فرماندے نے دل میزان ایشا جتھے عملانو تو لیا جانا ہے دہائی خدا دیو تے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا. اعمال دا وزن پر حق کے ضرور ہونا تے اونوں بھرن دا طریقہ کائنات دے امام علیہ السلام دا فرمان. نبی علیہ السلام معروف روایت ہے حضور خطبہ ارشاد فرما رہے ہیں کچھ لوگ آ رہے ہیں مسجد دے اندر تے نبی علیہ السلام فرماندے نے اجلسو اجلسو بیٹھ جاؤ. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ مسجد دے دروازے چ نے اجے جتیاں والی جگہ تے جتیاں ویچی بیگ جت شان ایویں نہیں لبدا مرتبہ تے مقام ایویں نہیں لبدا کچھ کر کے وکھانا پیندا ہے کچھ مننا منوانا پیندا ہے. جتیاں چی بیگ ہے تے نبی پاک علیہ السلام دی نگاہ نبوت اٹھی عبداللہ جتیاں چی بیگ ہے. پہلی گل تے وے میں تینوں تے آکھیا ہی نہیں مجموعی گل کیتی ہے لوگاں نو آکھیا بیٹھ جاؤ تینوں تے آکھیا ہی نہیں تے تینوں بھی آکھیا ہوئے تے اے دا معنی اے تے نہیں سی بھی جتیاں چی بیٹھ جا. ہن جواب سنو اللہ دے پیارے نبی جی میں سمجھیا شاید تساں مینوں آرڈر فرمایا. نبی پاک علیہ السلام دا طریقہ سی صاف ظاہر بھی کسے نو ویکھ لیا نا غلطی کر دیا تے اسی تے رکھ کے ڈانگوں دے سر چ مار دیا نا ساری عمر ہو گئی تینوں نماز پڑھ دیا سجدہ کرن دے تینوں ول نہیں آیا رکوع کرن دا ہی ول نہیں آیا بڑا ٹھیکیدار اسلام دا بنیا پھرنا ہے اے بھی تیرے چ غلطی ہے اے بھی تیرے چ غلطی. نبی پاک دی عادت مبارکہ اے نہیں سی. نبی علیہ السلام ممبر تے تشریف لے آندے آپ فرماندے لوکاں نو کی ہویا یعنی مشترکہ خطاب فرماندے تے جدے وچوں غلطی ہوندی سمجھ آ جاندی ہے کہ نہیں سمجھ آ. نبی علیہ السلام فرماندے لوکاں نو کی ہویا فلاں عمل کردے نے تے جدے کولو ہوندا غلطی ہوندی اونوں گل سمجھ آ جاندی ہے. اللہ دے پیارے نبی جی میں سمجھیا تساں مینوں آرڈر فرمایا تے میں بہ گیا واں تے میں سوچیا تواڈے حکم تے آرڈر دے بعد ایک قدم بھی اگے بڑھایا تے کتے نبی دے حکم دی مخالفت نہ ہو جائے. او جناب عبداللہ بن مسعود اینجنا صحابہ نبی علیہ السلام دے نال نے تے پیلو دا درخت ون حضرت عبداللہ بن مسعود دے اوپر چڑھے پھال اتارن واسطے یا مسواک اتارن واسطے. ہوا چلی آپ دیاں پنڈلیاں تو کپڑا پیچھے ہٹیا ایڈیاں ایڈیاں پنڈلیاں جناب عبداللہ ابن مسعود دیاں پتلیاں پتلیاں قد بھی چھوٹا سے صحابہ ساتھی بھی سن کلاس فیلو بھی سن ویکھ کے صحابہ ہسن لگ پے جیڑی گل ابن مسعود نے محسوس نہیں کیتی آمنہ دے لال نے محسوس کر لئی. میرے آقا فرماندے نے صحابیوں
عبداللہ ابن مسعودیاں پتلیاں پتلیاں پنڈلیاں ویکھ کے ہس دیو گا تے تانوں پتہ ہی نہیں انہاں پتلیاں پنڈلیاں دا وزن کنا تانوں پتہ ہی نہیں اینا کمزور کمزور تے پتلیاں پتلیاں پنڈلیاں دا وزن کنا ہوئے اللہ دے پیارے نبی جی کنا کو ہوئے گا تے میرے پاک پیغمبر فرماندے نے ترازو دے ایک پلڑے دے اندر ابن مسعود دی پنڈلی رکھی جائے تے دوسرے پلڑے وچ احد پہاڑ رکھیا جائے وہ 12-13 کلومیٹر لمبا اور 5-5.5 کلومیٹر چوڑا ہے احد پہاڑ آپ فرماندے نے ایک پلڑے چ احد پہاڑ ہوئے ایک پلڑے چ ابن مسعودیاں پنڈلیاں ہون احد پہاڑ بھی اے دے وزن دا مقابلہ نہیں کر سکدا پروانیوں قرآن دے ہو اے جیڑا پلڑا میزان دا پلڑا اینو نیکیاں نال پرنا کنجے میرے نبی نے راواں دسیاں پیغمبر علیہ السلام نے سبق دسے نے آؤ ذرا نوٹ فرما لو آپ فرما دے نے جیڑا بندہ کسے دے جنازے اندر شرکت کردا مسلمان تے نبی علیہ السلام نے فرمایا کنے حق نے 5 حق انہاں جو ایک حق ہے وے کہ تہاڈا مسلمان بھائی فوت ہو جائے واقف ہے نہ واقف ہے جاندا ہے نہیں جاندا محض اللہ دی رضا واسطے او دے جنازے اندر شرکت کرو ہن تے جنازے بھی منہ ملازیاں دے ہی رہ گئے فلانا میرے باپ دے جنازے تے نہیں سی آیا تے ایدہ مر گیا تے میں کی لین جانا میں مولویاں کولو مولویاں دے منہوں دہائی خدا دی مولویاں دی حالت ہے وے میرا فلانا فوت ہویا تے فلاں بندہ ہو دے جنازے تے نہیں آیا انہاں دا فوت ہویا تے میں بھی نہیں جانا انا للہ و انا الیہ راجعون محض اللہ دی رضا واسطے رب نو راضی کرنا ہے منہ ملازے تے دکھلاوے دا نہیں آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جنازے دے اندر شریک ہویا جنازہ پڑھ کے چلا گیا اللہ انو ایک قرات دا ثواب عطا فرمان گے تے جیڑا بندہ قبر دے اندر دفن کر کے پھر دعا کر کے فارغ ہو کے جاندہ آپ فرماندے نے 2 قرات دا اللہ ثواب عطا فرمان گے اللہ دے پیارے نبی جی قرات مل قرات کی ہے نبی علیہ السلام فرماندے نے ایک قرات احد پہاڑ دے برابر ہے ایک قرات احد پہاڑ دے برابر ہے یعنی جیڑا بندہ صرف جنازہ پڑھ کے جاندہ ہے انہوں ایک احد پہاڑ جنہ ثواب ملدا ہے تے جیڑا دفن کر کے بھی جاندہ ہے اللہ انہوں 2 احد پہاڑ دا ثواب عطا فرما دیندے میرے بھائیوں میرے برادر تو لیا جانا فَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ تو لیا تے جانا اے دیتے ایمان تے ضروری ہے اے دیتے یقین تے ضروری ہے میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن جو نازل ہو رہا فَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ میں قربان جاواں پھر اس پلڑے نو پرن دا والتے طریقہ میری سرکار نے بیان فرمایا جیڑا بندہ خدا دی قسمیں جنت جتے اونج بھی رب لے جائے نا اچھے درجے نے جنہ لوگاں دے اونا نال تے رب ملا دے تے پھر تے گل ہی بڑی ہے تے اونجے وے کہ جنت تے عام جنتی بھی اللہ ذوالجلال بنا کے بندے نو لے جائے اے بڑی بڑی غنیمت ہے اور تسی جان دے ہو نا کہ سب تو غریب جنتی سب تو
سب تو غریب جنتی، ماڑا جنتی کیڑا ہوئے گا؟ نبی علیہ السلام نے فرمایا جنہ زمین و آسمان دا سامنے اے دے نالوں 10 گنا زیادہ جگہ اللہ اس جنتی دے نامے الاٹ کر چھڑن گے۔ ایتھے جدے کو 2 مربع نے او دی ہوا ہی بدل جاندی، بندے نو بندہ ہی نہیں سمجھدا، ٹکانے تے کتے کوئی 2 کنال ہی ہوئے تے سنبھالیا ہی نہیں جاندا، آکڑ خائی بن گیا ہے۔ تے او سب تو غریب جنتی ہے جنہ زمین و آسمان دا سانے اے دے نالوں بھی 10 گنا بہتی جگہ جنت وچ لب جائے گی۔ تے جے غریباں دا اے حال ہے تے امیراں دا کی حال ہوئے گا؟ اے غریب جنتی نو اینا کچھ لبا تے جیڑے اعلیٰ درجیاں تے ہونگے انہاں دی کی شان تے کی مقام ہوئے گا۔ جنت وچ اونج بھی رب العالمین پہنچا دے تے قسمت والا تے او میں نا۔ نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صبح ویلے پڑھ دا شام ویلے پڑھ دا رضیت باللہ ربن، یاد کر لو کو پلے بن کے لے جان دی کوشش کریا کرو، رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم۔ اے میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان گرامی ہے، قصہ کہانی نہیں، عام سنیاں سنائیاں گلاں نے۔ ترمذی شریف دی روایت میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے 3 دفعہ جیڑا بندہ پڑھ لوے رضیت باللہ ربن، صبح ویلے پڑھو شام ویلے پڑھو، رضیت باللہ ربن وبالاسلام دینا، معنی کیے رضیت باللہ ربن، میں اللہ دے رب ہون تے راضی ہاں۔ اچھا اسی اگر او دے رب ہون تے نہ بھی راضی ہوئیے تے رب نو کو فرق پائے گا؟ بولو اور نہ بھی اسی انہوں منیے نہ بھی او دی رضا تے راضی ہوئیے انہوں کیڑا فرق پہ چل رہا ہے؟ پر ایمان بنا لو رضیت باللہ ربن، اسی اللہ دے رب ہون تے راضی، وبالاسلام دینا، اسی اسلام دے دین ہون تے راضی، وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم، اسی محمد علیہ السلام دے نبی ہون تے راضی۔ سبحان اللہ۔ اے اللہ دے پیارے نبی جی جے اے پڑھ لوانگے تے لبے گا کہ میرے آقا فرماندے نے قیامت دے دن میں اس بندے نو پاؤں پھڑ لوانگا، میں اس بندے نو ہتھوں پھڑ لوانگا، پاؤں پھڑ لوانگا، تے اونی دیر تک چھڑاں نہیں جب تک اینو جنت وچ اللہ داخل نہیں کر دے گا۔ وڈیاں نال یاری لان دا کوئی مول پہ آگے کوئی نہ۔ رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم۔ اوے آؤ اس پلڑے نو بھرن دا ول سکھیے، آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی کو لو۔ آج دے خطبہ جمعہ دا خلاصہ پلے بن لو، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت اوس بن اوس رضی اللہ تعالی عنہ آندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منو فرمایا کہ جیڑا بندہ جمعے والے دن
اے تین چار چیزاں نبی پاک نے گنوائیاں نے، پلے بن لو تے کوشش کریے انہاں تے عمل بھی ہو جائے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن غسل کردا، جمعے والے دن غسل کردا، نمبر ایک دوسری روایت یہ اندر غسل کردا تے کرواندا، یعنی اپنے بچیاں نو بیوی نو حکم دیندا۔ نبی علیہ السلام فرماندے نے جمعے والے دن غسل کردا تے پھر سب تو پہلا یعنی جلدی مسجد دے اندر آ جاندا۔ دو اور اے نال ایک دوسری روایت نو بھی اگر ملا لو تے بڑی مشہور روایت ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ سب تو پہلا جمعے والے دن مسجد دے اندر آوندا، خطبہ سنن دے انتظار کردا، آپ فرماندے نے اللہ انہوں ایک اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے۔ پھر درجہ بدرجہ جڑا بعد چاہے گا انہوں گائے دی قربانی دا ثواب، جڑا اس تو لیٹ آئے گا انہوں بکرے چھترے دی قربانی دا ثواب، جیڑا اس تو بھی لیٹ آئے گا انہوں مرغی سبا کرن دا اللہ دے دربار ثواب، جیڑا اس تو بھی لیٹ آئے گا انہوں انڈا اللہ دے راہ صدقہ کرن دا ثواب۔ تے جدوں خطیب ممبر تے آ کے بہ جاندا خطبہ شروع کر دیندا، فرشتے اور رجسٹر بند کر دیں۔ ہن تسی ذرا اندازہ کرو، ہاں ساڈے جو الا ماشاءاللہ جے محسوس نہ کرو آ جنہ اجتماع ہے، ویکھو ہاں کنے کو لوگ نے جڑے اونٹ دی قربانی دا ثواب لے کے بیٹھے ہیں، گائے دی قربانی دا ثواب، بکرے چھترے دی قربانی دا ثواب۔ ساڈے تے وے کوشش ہوندی ہے کہ مولوی صاحب خطبہ ختم کرن دے قریب ہے، نماز دا ٹائم ہویا، چلو بھج کے کو دو ٹکرا مارو، رب دا فرض ادا ہو جائے، بس مسئلہ حل ہو جائے۔ رب دا علامہ لا نہیں آنا چاہیے، ثواب حاصل کرن دی نیت آنا چاہیے۔ تے ثواب پتا جے کنا، سن لو اس خطبہ جمعہ دا خلاصہ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے غسل کردا، جلدی مسجد دی اندر آوندا تے پہلا ابتدائی خطبہ سندا تے امام دے نیڑے ہو کے بہندا۔ اے گلاں ذرا پلے بننے آ غسل کردا، جلدی مسجد وچ آوندا، دو امام دے لاگے ہو کے بہندا، تین تے بڑی خاموشی نال بہندا، گفتگو نہیں کردا، گلاں باتاں نہیں کردا، چار تے ابتدائی خطبے دے اندر شامل ہوندا۔ پانچ چیزاں میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا۔ اے اللہ دے پیارے نبی دی، جے ایک کم اسیں کاری لواں گے ہے اوکھا ہے، کیوں جی ہے، دکان چھڑنی کو سوکھی ہے، میرے گاہ گوانڈیاں ٹور جان گے کتے اوتھے ہی پکے نہ ہو جان، اور نہیں سونیا تیرا رزق بھی تیرے رب نے تیرے حصے دا لکھ چھڑیا۔ اور تو انہوں پتا نبی علیہ السلام ہر نماز دے بعد اے دعا پڑھ دے، اے وظیفہ پڑھ دے، اللہم لا مانع لما آتیتا، اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا
ينفع ذا الجد منك الجد. مانا کی ہے لا مانع لما آتیت. اے میرے اللہ جنوں تو دین تے آئے او دے کولوں روک کوئی نہیں سکدا. رب دین تے آئے تے کوئی روک سکدا؟ آ جڑی اساں سوچ بنا لئی ہے نا فلانے بزرگاں دا بڑا طویل چلدا ہے، ساڈا کاروبار اکا ہی ماٹھا ہو گیا سی، فلانے کو طویل لے کے آندا ساڈی دکان بھر گئی ہے، گوانڈیاں دی ویلی ہو گئی ہے. یہ دا مطلب ہے کہ مولوی صاحب دے دم تے تعویذ اندر ہاں اذکار جڑے نبی علیہ السلام نے دسے نے وہ کرو. کیا کسے مولوی صاحب تے بزرگ صاحب دے تعویذ اندر تے دم اندر اینی طاقت ہے کہ رب تے تینوں دینا نہیں چاہتا تے انہیں تکے نہ تیری دکان پر دیتی ہے؟ دین والا کون ہے تے کھون والا؟ رب نہ دے وے لا مانع لما آتیت. میں نہیں کہہ رہا، نبی پاک دا فرمان ہے اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت. آمینہ دے لال فرمان دے نے تے سونے جدے کولوں تو روک لے انہوں کوئی عطا کر سکدا، انہوں عطا کوئی نہیں کر سکدا. ہن اسی تے سوچنے میرا گاہک فلانے دی دکان تے نہ ٹر جائے، اوتھے پکا نہ ہو جائے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مسجد دے اندر آیا جلدی آیا. کدی تجربہ کریے تے صحیح، رب دی ذات تے اتنا یقین تے ایمان رکھیے تے صحیح کہ میرا رب میرا حق نہیں ماردا تے میرے حصے دا رزق کسے نو عطا نہیں کردا تو او دے تے بھروسہ کر. نبی علیہ السلام نے فرمایا رب تینوں اوتھوں رزق عطا کرے گا جتھوں تیرے وہم و گمان وچ بھی نہیں ہوئے. بندے دی ہوس تے مکدی نہیں، رجے نہ دے او وکھری گل ہے. رب کسر کڑ دیندے، بندے دی رب کسر کسے نہ کسے طریقے کسے نہ کسے پاسے ہو کڑ دیندے نے. پر بندہ نا نبی علیہ السلام نے فرمایا آدم دا پتر اے دے کول ایک پورا پنڈ سونے دا ہوئے نا، پورا پنڈ تے خوش پھر بھی نہیں ہوندا، پھر بھی آندا ایک تے کم از کم ہور ہونا چاہیے. اور میرے نبی نے فرمایا او بندے دے او پترو تہاڈا پیٹ قبر دی مٹی پرے گی. آدم دی اولاد آدم دے بیٹے دا پیٹ قبر دی مٹی بھرے گی. یہ تے رجدا ہی نہیں. ایک مکان ہے تے دو بنا لو، ایک کارخانہ ہے تے دو نہیں چاہیے نے، ایک فیکٹری ہے تے دو نہیں چاہیے نے. انسان نہیں رجدا. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے آ کام کر لو، چھڑ دو جمعہ دا خیال کریا کرو. نبی پاک علیہ السلام فرماندے نے اے کام تسی کر لو، جلدی غسل کرو جمعے والے دن، جلدی مسجد دی اندر آؤ، امام خطیب دے لاگے بوو تے دھیان نال خطبہ سنو تے خاموشی اختیار کرو. اے اللہ دے نبی جی لبے گا کہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک ایک قدم دے بدلے اللہ ایک سال دے روزیاں دا ثواب عطا فرما دیں گے. وڈیا نہ یاری لان دا کو فائدہ اوے ہے کہ کوئی نہ. اللہ سانو نبی دے لڑ لا چھڑ. آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی ہے ایک ہر قدم دے بدلے ایک سال دے روزیاں دا اللہ ثواب عطا فرمان گے تے نال تہجد پڑھن دا بھی اللہ ثواب عطا کر دیں گے.
میرے بھائی میرے برادر پتہ اے چلیا جیڑا طریقہ جیڑا فل مصطفیٰ علیہ السلام نے دسیا اے بھی نبی پاک نے دسیا ترازو بڑا وڈا اے بھی پیارے پیغمبر نے بیان فرمایا اے دے اندر زمین و آسمان نو اگر رکھیا جائے تد بھی اے دے اندر پورے آ سکن پر اینو پرن دا ول بھی مصطفیٰ علیہ السلام نے دسیا ہے اس ترازو نو پریا کیویں جا سکدا گناہاں نو معاف کیویں کروایا جا سکدا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان گرامی آپ فرماندے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھدا کنی مرتبہ 100 مرتبہ ایک دن دے اندر 100 مرتبہ جیڑا بندہ پڑھدا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سونیوں او دے واسطے ضروری ہے مسیطے بیٹھ کے پڑھے کوئی ضروری نہیں ضروری ہے کہ باوضو ہو کے پڑھے کوئی ضروری نہیں وضو کر لو باوضو ہے تو بڑی اچھی بات ہے ضروری ہے کہ مسجد دے اندر دوزانو ہو کے بیٹھ کے پڑھے کوئی ضروری نہیں دکان تے بیٹھ کے پڑھ لے گھر بیٹھ کے پڑھ لے ڈنگرانو پٹھے پان دے ہیں پٹھے وڑ دے ہیں پڑھ لے دودھ چون دے ہیں دودھ چون دے ہیں پڑھ لے ایک دن وچ 100 مرتبہ پڑھ دا سبحان اللہ و بحمدہ سونیوں لبے گا کہ آپ فرماندے نے زمین و آسمان دا سارا سن اگر گناہاں نال پریا ہوئے اور نبی پاک دا فرمانے گرامی آپ فرماندے نے سمندر دی چاک دے برابر بھی اگر بندے دے گناہ ہونگے تے اللہ سارے تے معافیاں دے قلم پھیر دے گا راہ اس قائد تے لیڈر تے رہبر تے رہنما تے اس مقتدا نے راہ متعین فرما دیتیا نے تے سانو حق دی آشنائی ساڑھے تے ظاہر فرما دیتی ہے اور دسیا کہ لوگوں قیامت دا دن برحق کے وزن برحق کے اعمال دا تولیا جانا برحق کے لیکن اس ترازو نو پرنا نیکیاں نال تے او بھی میرے پاک پیغمبر علیہ السلام نے آپ بیان فرما